اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ولا تجعلوا الله عرضة لأيمانكم أن تبروا وتتقوا وتصلحوا بين الناس والله سميع عليم. لا يؤاخذكم الله باللغو في أيمانكم ولكن يؤاخذكم بما كسبت قلوبكم والله غفور حليم. للذين يؤلون من نسائهم تربص أربعة أشهر فإن فاءوا فإن الله غفور رحيم وإن عزموا الطلاق فإن الله سميع عليم. لا تجعلوا الله عرضة لأيمانكم، اللہ تعالیٰ کے نام کو اپنی قسموں کے لیے نشانہ نہ بناؤ۔ أن تبروا، کہ تم یہ قسم کھا لو کہ تم نیکی نہیں کرو گے، وتتقوا، پرہیزگاری اختیار نہیں کرو گے، وتصلحوا بين الناس، اور لوگوں کے درمیان صلح نہیں کراؤ گے۔ والله سميع عليم، اللہ تعالیٰ سننے والے، جاننے والے ہیں۔ لا يؤاخذكم الله باللغو في أيمانكم، اللہ تعالیٰ تمہیں تمہاری لغو قسموں میں نہیں پکڑتا۔ ولكن يؤاخذكم، لیکن وہ اللہ تعالیٰ مؤاخذہ کرتا ہے، بما كسبت، ان قسموں میں، بما كسبت قلوبكم، جن کو تم نے دل کے ارادے سے اٹھایا ہے۔ والله غفور حليم، اللہ تعالیٰ معاف کرنے والے، بردبار ہیں۔ للذين يؤلون من نسائهم، ان لوگوں کے لیے جنہوں نے اپنی عورتوں کے بارے میں قسمیں اٹھائی ہیں، تربص أربعة أشهر، 4 مہینے تک انتظار کرنا ہے۔ فإن فاءوا، اگر وہ رجوع کر لیں، فإن الله غفور رحيم، اللہ تعالیٰ بخشنے والے، رحم کرنے والے ہیں۔ وإن عزموا الطلاق، اور اگر وہ اس طلاق کا ارادہ کر لیں، فإن الله سميع عليم، تو اللہ تعالیٰ سننے والے، جاننے والے ہیں۔ ترے آیتاں اور 30 آیتاں وچ اللہ تعالیٰ قسم نے متعلق ارشاد فرمایا اور ہک، دو، ترے قسم نیاں، چونکہ قسماں ہونیاں ہن، تو انہاں ساریاں نے تقریباً اتھے ذکر آ گیا۔ سب توں پہلی آیت ہے، لا تجعلوا الله عرضة لأيمانكم، کہ اللہ تعالیٰ نا جیہڑا پاک نام ہے، اساں تسی اپنے قسماں واسطے نشانہ نہ بناؤ۔ یعنی اللہ تعالیٰ نے ناں خواہ مخواہ قسماں واسطے استعمال نہ کرو۔ اللہ تعالیٰ نا نام بہت بڑا، بہت زیادہ عظمت آلا، بہت زیادہ قابل احترام ہے۔ تو اس نے ناں نی جس عزت اور عظمت نا تقاضا، بس اس لحاظ نال تسی اس نال رویہ اور برتاؤ کرو۔ اللہ تعالیٰ نا ناں گھن کے قسماں چاؤ اور قسماں چا کے وت تروڑ سٹو، وت بھن سٹو، یا ایہہ جیاں قسماں چاؤ جیہڑیاں اس نے ناں نال ڈھکنیاں ہی نہیں۔ تے ایہہ اللہ تعالیٰ نے ناں نشانہ بناونا یا اللہ تعالیٰ نے ناں نی بے قدری دوئیاں لفظاں چ۔ تاں اس توں اللہ تعالیٰ اتھے منع فرمانے پین۔ اور اس آیت جس قسم نا ذکر ہے، قسم نیاں علماء ترے قسماں لکھیاں۔ میں بار بار ایک گل سمجھانا اور کوشش کرنا کہ تساں نے ذہن وچ ایہہ گل بہہ ونجے کہ قرآن اور حدیث سمجھنے واسطے انہاں لوگاں نے دروازے تے جنہاں لوگاں اپنیاں زندگیاں قرآن اور حدیث نے سمجھنے سمجھاونے تے لائیاں، جہاں تک بندہ انہاں نے بوہے توں قرآن اور حدیث نہ سمجھسی تو اوہ گمراہ ہوویسی۔ ہدایت واسطے ضروری کہ 1400 سال نی امت نا جیہڑا فہم ہے، جیکوں انہاں قرآن اور حدیث سمجھیا، اس فہم تے اعتماد کرنا ضروری۔ جس وقت وی بندہ نویں فہم تے ویسی تاں اوہ گمراہ ہوویسی، کیونکہ ون پونے فتنے ہن اور اتنے فتنے ہن جیہڑے حدیث نے بالکل عین مطابق ہن۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا، قیامت توں پہلے رات نی تاریکی جیکوں اپنے ٹکڑے پھیلا دینی اور پوری کائنات اندھیرے وچ ڈب وینی، انجاں ہن فرمایا میری امت تے فتنے آسن۔ ہر فتنہ پہلے توں زیادہ سخت ہوسی اور آزمائش والا ہوسی۔ تے اس تے وی ہن آدمی اگر ایہہ آیت ویکھے تے بندہ آکھے جی وت قسم تے چاونی نہیں چاہینی۔ حالانکہ اگے 7ویں سپارے چ اللہ تعالیٰ قسم نا کفارہ بیان کرینے پین کہ بھئی کوئی غلطی نال قسم چا بہو اور وت اوہ تروڑنی پے ونجے تو اساں قسم تسی کے کرو؟ تو ہن اس توں تمام قرآن اور حدیث نی آیات اور حدیث نی روشنی وچ علماء قسم نیاں ترے قسماں لکھیاں۔ ہک قسم ہونی جساں عربی وچ آکھیا وینا یمین لغو۔ یمین قسم آکھنے نے عربی چ، اور لغو نا معنی فضول، بیکار۔ اور اگے ہک لفظ اسی آیتاں وچ آنا بھی پیا، لغو نا۔ اسی لفظ توں نا اس قسم نا نام بھی یمین لغو، کہ ایہہ جی قسم جیہڑی فضول قسم ہے۔ فضول نا مطلب ایہہ وے بھئی، عادت بری اساں چھوڑنا چاہینا، لیکن اس تے نہ گناہ ہے نہ کوئی کفارہ۔ اور اوہ یمین لغو ایہہ ہونی کہ ہک بندہ قسم چانا پچھلے کئی زمانے نی گلاں تے، اور اس وچ اوہ اپنے آپ سچا سمجھنا پیا ہونا کہ میں سچ ابھرنا پیا، لیکن حقیقت وچ اوہ بندہ جھوٹ ابھرنا پیا ہونا، اور اوہ قسم چا دینا۔ تے ایہہ قسم اساں یمین لغو آکھیا ویسی کہ ایہہ فضول قسم ہے، اس تے اساں گناہ کوئی نہیں، کیونکہ ایہہ اپنے خیال نے مطابق سچ ابھرنا پیا، اور اس خیال نے مطابق اس قسم چا گھدی، تے اساں علماء آکھن کہ اس قسم تے تہاڈا کوئی کفارہ نہیں۔ بس، توں جیہڑے تہاں پتہ لگ ونجے کہ میں غلط قسم کھادی، تے اس تے توبہ استغفار کر۔ انجے ہن ہک یمین لغو اسی وچوں ہک دوئی قسم بھی ہوے، اور اوہ ایہہ ہونی، بعض لوگاں عادت ہونی گلاں نا قسم چاونے نی، انہاں نا کوئی ارادہ نہیں ہونا قسم چاونے نا، تے نہ ہن کوئی اپنی گلاں پکا کرنے واسطے قسم چانے پئے ہونے۔ انہاں نی جیبھاں تے چڑھی ہوئی قسم، قسم ہے، قسم ہے، قسم ہے، قسم ہے۔ اور اوہ ہر گلاں نا قسم چانا پیا ہونا بندہ۔ یا عربی واللہ، باللہ، تاللہ، ان قسم نے الفاظ ہن، اوہ واللہ، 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 تے ایہہ ہن قسم ہے۔ لیکن ایہہ جیہڑی عادت بن گئی زبان تے اور انجی گلاں گلاں نا قسم چانا پیا، اس قسم نا بھی کوئی اعتبار نہیں۔ حالانکہ ہن گھنا اللہ نا نام پیا، اللہ نی قسم ہے، اللہ نی قسم ہے، یا ماں قسم ہے، تے ظاہر ہے قسم اللہ توں علاوہ تاں بندہ کہیں نی چا ہی نہیں سکنا۔ تے ایہہ قسم چاونے نے باوجود بھی قسم نہیں ہونی، اور ایہہ بھی یمین لغو ہے، اس تے کوئی کفارہ بھی نہیں اور کوئی گناہ بھی نہیں۔ لیکن اساں اپنی اس عادت چھوڑنے نی مشق کرنی چاہینی، ایہہ عادت گندی۔ تے ایہہ قسم ہے ہک، ان دو میں ساں عرض کر دتیاں، دوئیں اسی ہکی قسماں وچ ہن۔ زمانہ ماضی نے کہیں کمے تے قسم کھادی، یقین ہے کہ میں سچ ابھرنا پیا، اور ایہہ در حقیقت جھوٹ، تے ایہہ بھی یمین لغو ہے، اس تے گناہ کوئی نہیں، کفارہ بھی کوئی نہیں۔ اور ہک عادت نی قسم ہونی، اس نا بھی کوئی کفارہ نہیں، کوئی گناہ نہیں۔ دوئی قسم قسم نی ہونی کہ میں جان بجھ کے کئی گلاں تے قسم کھانا پیا اور ماں پتہ کہ میں جھوٹی قسم کھانا پیا، یعنی گزرے ہوئے زمانے، پچھلے کئی زمانے نی گلاں نی قسم ہے اور جان بجھ کے جھوٹی کھانا پیا۔ بھائی، ایہہ گل جی تو کیتی، کیتی وئی ہے، اس آکھنا جی میں قسم چانا، میں ایہہ گل نہیں کیتی۔ فلانے بندے میں قسم چانا، میں تکے ہی کوئی نہیں، حالانکہ اسی کو اٹھ کے آنا پیا۔ اور یا اور کوئی بھی پچھلے زمانے نی کوئی قسم چانا، جھوٹی قسم، اور جان بجھ کے جھوٹی کھانا، تے اساں آکھیا وینا یمین غموس، اس نا بھی کفارہ کوئی نہیں۔ اس قسم تے بھی کفارہ کوئی نہیں۔ اساں غموس اس توں آکھیا وینا، غموس نا معنی ہونا ڈب وینا، غوطہ مارنا پانیاں وچ۔ تے اس نا ناں یمین غموس اس توں رکھیا وینا کہ ایہہ بندہ ایہہ جی جھوٹی قسم چا کے سرے توں گھن کے پیراں تک گناہ وچ ڈب گیا۔ گناہ اس کبیرہ کیتا، وڈا گناہ ہے، اور اس نامہ اعمال سیاہی پے گئی۔ گناہ آوے اور کبیرہ گناہ آوے جھوٹی قسم کھاونا، لیکن اس نے باوجود اس نا کفارہ کوئی نہیں، اساں اس دی سزا اللہ تعالیٰ ہی دیسن۔ اور اگر ایہہ اس توں توبہ کرنا چاہنا، تو جی کن باقی کبیرہ گناہاں توں توبہ، انج اپنے اللہ اگے رووے دھووے، استغفار کرے، توبہ کرے، تو اللہ اس نی توبہ قبول کر گھسن۔ تو ایہہ یمین غموس اساں آکھیا وینا کہ جان بجھ کے جھوٹی قسم چاونا۔ اور تری قسم ہے قسم نی، اساں آکھنے یمین منعقدہ، کہ میں ایہہ جی قسم چائی جیہڑی منعقد بھی اگوں ہو گئی اور قبول ہو گئی۔ اوہ قسم کے وے کہ آونے آلے زمانے وچ، ان دوئیں قسماں اگلیاں پچھلے زمانے نیاں، ماضی نال انہاں نا تعلق ہے۔ یمین منعقدہ جس تے کفارہ آنا، اس قسم نا تعلق ہے آونے آلے زمانے، مستقبل نال۔ آونے آلے زمانے وچ کہیں کمے نے کرنے یا نہ کرنے نی قسم کھاونا، ایہہ یمین منعقدہ۔ میں ایہہ کم کریساں، ایہہ کم نہ کرینا، اس تے اس قسم کھادی۔ ہن اگر اوہ قسم توڑیسی تاں اساں کفارہ دیونا پوسی۔ اور اگر قسم نہ تروڑیسی جاں تک، تاں اس نی اوہ قسم برقرار رہسی اور اساں تروڑنے نی ضرورت نہیں۔ لیکن اس قسم نی، ایہہ جیہڑی یمین منعقدہ، اس متعلق آپ صلی اللہ علیہ وسلم اک ضابطہ بیان فرمایا، اور اوہ ضابطہ ایہہ وے کہ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا، اگر کوئی بندہ کہیں وجہ توں قسم چا بہوے، کہیں کم نے کرنے نی یا نہ کرنے نی، اور اساں بعد وچ پتہ لگے کہ میں کوں غلطی ہو گئی، میں تے اس توں بہتر کم اوے کہ میں اپنی قسم تروڑ دیواں اور ایہہ کراں۔ تاں ہن اوہ اگر اپنے پہلی گلاں توں بہتر گل اساں کوئی نظر آ گئی، تاں اس بہتر گلاں حاصل کرنے واسطے قسم تروڑ دے، اسی تے نہ بیٹھا رہوے کہ میں تاں قسم چا گھدی۔ جی ہن اس آیتاں چ آنا پیا، یارا توں اس بندے نال ناراض ہیں، تہاڈا میں راضی نامہ کرا دیواں۔ اوہ آکھنا، نہیں جی نہیں، میں نامہ کرنا نیکی، تاں اسلام آکھنا اتھے قسم تروڑ دے اور راضی نامہ کر کے قسم نا کفارہ دے دے۔ سبسکرائب کیجیے ہمارا چینل اور دبائیں اس بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفکیشن اپڈیٹس مل سکیں۔